تائیں تے میں گلی گلی نذرانہ عقیدت پیش کردہ ہننا اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے ابو بکر عمر دی شان لوگو او کیویں بیان ہوئے کیویں بیان کراں عثمان و علی دی عظمت تے لکھ جان ہوئے قربان کراں اتے سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ واللہ اللہ او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا او جدے داری اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیئے اے دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو میرے تو ہاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کل تعداد تھوڑی اصلیہ تھوڑا سواریاں تھوڑیاں ادھر تعداد بھی بڑی ہے ادھر اصلہ بھی بڑا ہے اللہ واللہ جناب والا مکے والے بڑے جناب والا غصے دے اندر تیار ہو کے نکلے نے جدوں تھوڑا جیا سفر کیتا ہے مدینے والے انہوں جناب ابو سفیان دا دوبارہ پیغام آ گیا اللہ واللہ حضرت ابو سفیان نے آکھیا مکے والے ہو ہون تو انہوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں میں مدینے والے ہاں دے خطرے تو بچ کے مکے دے قریب آ گیا ہاں اللہ اکبر کبیرہ تے حضرت حکیم بن حزام بھی اس ویلے مسلمان نہیں سن ہوئے انہوں نے آکھیا ابو جال اج کر یہ ہون واپس ٹر چلیے کیونکہ ساڑھا کافلہ صحیح سلامت بچ کے آگیا ہے جدو ساڑھے کافلے نو انہوں نے کچھ نہیں آکھیا لہذا ساڑھا کی حق بندہ ہے اگے جان دا چلو واپس مکے چلیے تے ابو جال بڑا تکبر والا ابو جال دے اندر بڑا غرور سے کہنے لگا اسی ہون واپس نہیں جانا اسی توڑ بدر دے مقام تک جانا ہے اسی بدر دے مقام تے جا کے اسی شرابہ پیواں گے اسی جناب والا اسی لونڈیاں نو ڈانس کراواں گے نچاواں گے اسی موسیقی دا اہتمام کران گے اسی فتح دا جشن مناواں گے اللہ اکبر کبیرہ ان غور کرنا توجہ کرنا اے اپنی آکڑ دے اندر اے اپنے غرور دے اندر تے خدا دی قسم رب غرور نو پسند نہیں کردا اللہ واللہ او میاں بڑے بڑے متکبران دے میرے اللہ نے تکبر توڑ کے رکھ دیتے جے سمجھ نہ آوے تے نمرود نو ویکھ لو جے سمجھ نہ آوے تے فرعون نو ویکھ لو جے سمجھ نہ آوے تے شداد نو ویکھ لو جے سمجھ نہ آوے تے قارون نو ویکھ لو رب دے سامنے جن نے بھی تکبر کیتا اللہ پاک نے انہوں مٹا کے رکھ دیتا اللہ واللہ اللہ نے بڑا تکبر کیتا ایک کہندہ اسی بدر دے مقام تے جاواں گے اللہ واللہ ہون کی ہویا میرے تو ہاڑے محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نو پتا چلیا ابو سفیان والا قافلہ تے بچ کے نکل گیا ہے تے اے بدر دے دوسرے پاسے ابو جہل دا قافلہ آ گیا ہے اللہ واللہ غور کرنا توجہ کرنا اے گل بڑی پیاری آ گئی ہے ہن میرے محبوب پیغمبر پوچھ دینے ہیں میرے صحابہ دسو کی کریے اللہ
اللہ جس قافلے دی تلاش اندر آپاں نکلے سام او قافلہ تے بچ کے نکل گیا ہے تے اے بڑا تیاری والا قافلہ اسلحے والا قافلہ اے بڑی تعداد والا لشکر او دے نال سامنے سامنا کرنا پے رہا ہے ہن دسو واپس مدینے ٹر چلیے یا انہاں دا مقابلہ کریے اگر اس ویلے نبی پاک واپس مدینے ٹر جاندے نا تے پورے علاقے دے اندر مسلماناں دا روب ختم ہو جانا سی اللہ واللہ اللہ تائیں تے میرے محبوب پیغمبر نے مشورے لینے شروع کر دیتے اے میرے صحابیو دسو مینوں میں کی کراں آپاں کی کریے ہن ابو جہل دے قافلے نال لڑنا ہے یا واپس مدینے جانا ہے غور کریا جے توجہ کریا جے اس ویلے ایک میرے نبی پاک دا یار حضرت مقداد بن اسود اٹھیا اور اٹھ کے عرض کردہ سونےو اسی بنو اسرائیل والے نہیں ہیں اسی جناب موسیٰ دی قوم والے نہیں ہیں انہوں نے آکھیا سی اذهب انت وربک فقاتلا انا ہاہنا قاعدون انہوں نے آکھیا سی موسیٰ تو جا تیرا رب جاوے تسی لڑو اسی تے بیٹھے ہیں جدو پتہ ہو جاوے سانو بھی دس دے آجے اللہ اللہ دے محبوب پیغمبر جی اسی جناب موسیٰ دے منن والے نہیں ہیں اسی تے تو اڈے منن والے ہیں اسی تے کلمہ آمینہ دے لال دا پڑھے آئے میں قربان جاواں اسی تے تو ہاڈا کلمہ پڑھے آئے سونے ہو جتھے کہو گے اتھے اپنیاں جاناں دے نظرانے پیش کر دے آنگے